ایک خوبصورت حقیقت ذہن وچ رکھو، اے اللہ دے ولی دی آستانے تے آئے بیٹھے ہاں، بندے ساڈے تے طرح طرح دے سوال کردے کہ جی تسی اللہ علیاں کول کی لین ویندے ہو؟ حضور خواجہ شاہ سلیمان توسوی جڑے چشتیہ طریقت دا سلسلہ اور شجرہ طریقت پڑھدے نوں نان پتہ ہے کہ چشتی سلسلے دے وچ ایک بہت اونچا نام جن دنیا شاہ سلیمان توسوی دا نام یاد کرتی۔ خواجہ شاہ سلیمان توسوی جملہ بڑی محبت نال بڑی توجہ نال سننا ہے۔ خواجہ شاہ سلیمان توسوی اپنے ٹبے تے بیٹھے، ایک مولوی صاحب حاضر خدمت ہوئے، مولوی چھڑا علم والا نہ، مولوی علم والا بھی آ تے ادب والا بھی آ۔ حضری صاحب علم دیاں چار ہیں نہ ہونیاں، عالم ہونا، عابد ہونا، عارف ہونا تے عاشق ہونا۔ میں اس منے کام جاواں تے کام لمحہ ہو وینے، عموماً پہلیاں طرح عموماً علماء وچ ہوندیاں، لیکن علماء فرماندے نے جتن تائیں چوتھی عین عشق والی نہ نصیب ہوے اوتن تائیں برانیاں انہاں دا فائدہ ہوندا۔ مولوی صاحب حاضر خدمت ہوئے ذہن ہے جڑے سنگی توجہ کیتی بیٹھے ہو۔ خواجہ شاہ سلیمان توسوی اپنے ٹبے تے بیٹھن، کتھے بیٹھن؟ ہولی بولے ہو ماشاءاللہ، ہولی بول اجے بھی ہولی میں نہیں پیا سنیندا، ٹبے تے بیٹھن۔ ایک مولوی صاحب حاضر خدمت ہوئے، مولوی علم والا بھی آتے ادب والا بھی آ، گوڈا چوم کے عرض کردا حضور میں ایک سوال پوچھنا ہے۔ آپ فرمایا مولوی صاحب آپ پوچھ۔ مولوی عرض کردا حضور میں سنے ہیں، یقیناً تساں بھی گل سنی ہونی ہے، بابا فرید ایک جنتی بو ہے، بابا فرید ایک جنتی بو ہے تے جیڑا او دے تھلو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید حق فرید۔ میں الحمدللہ قادری ملانگا، میں قادری ہاں، میں جدی پشتی قادری ہاں، لیکن خدا دی عزت دی قسم رمضان شریف غالباً 23 رمضان نو موت جمعہ پڑھانے دی سعادت نصیب ہوئی ہے۔ بابا فرید دی چوکھٹ کے دیاں جیڑا خیر بابے فرید عطا کیتا نا، میں او رنگ ہے تھوڑے سامنے رکھن لگا۔ بابا فرید ایک جنتی بو ہے، مولوی عرض کردا جناب میں مسئلہ یہ پوچھنا چاہنا، بجیڑا او دے تھلو لاگ جاوے بندے آدھے نو جنتی ہو ویندا ہے تے تسی اللہ دے ولی ہو، میں علم والا، میں تھوڑی بارگاہ چ رہنمائی واسطے آ گیا، میں تسی دسو بکیا واقعی بندہ اللہ دا ولی کول گیا اس بوئے وچوں لگیا جنت ملدی ہے؟ جنت مولوی دا سوال کی حضور میں مسئلہ یہ پوچھنا چاہنا، سوال یہ پوچھنا چاہنا، میں سنے ہیں بابا فرید ایک جنتی دروازہ ہے جیڑا او دے تھلو لگ جاوے اللہ انہیں کہہ دے چھڑ دے، ماشاءاللہ بولو کہہ دے چھڑ، او تسا نہیں دینی اللہ دینی، محبت نال بولو کہہ دے چھڑ دے۔ آپ فرمایا مولوی پوچھنا کہ جاننا، مولوی عرض کردا حضرت صاحب میں پوچھنا یہ چاہنا، میں سنیا بابا فرید جنتی دروازہ ہے تے جیڑا او دے تھلو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید کردا لگ جاوے بندے آدھے نو جنتی ہو ویندا ہے، میں دسو کھا اللہ ان جنت دے چھڑ دے؟ خواجہ شاہ سلیمان توسوی ورد وظائف پہ کردے ہن، جمال وچ آ گئے تے مسکرا کے اکھ بھر کے اس مولوی دے چہرے والو ڈٹھا تے فرمایا مولوی صاحب کی آدھے حضور اے پوچھنا چاہنا با کیا واقعی جنت دیندی ہے؟ فرمایا مولوی سن اوہی بابا ہوڑی بولے ہو تسی کہیں منزان جی نہیں جدوں تے نہیں سن دے راندے، میں شاٹ پہ پمدا بون سن دے راندے، فرمایا اوہی بابا وہ دے واسطے مقید کوئی نہیں، ضرورت دبو ہے تے جا تے تین جنت دے وے، تو گھر بیٹھ کے حق فرید یا فرید کردا رہو ایڈا لج پا لے جنت تیرے گھر گل اور جنت تیرے۔ اور فرمایا مولوی جڑا تینے فکر لگا کھڑا ہے نا با اللہ دے ولی دے بوئے تے گیا جنت لبدی ہے یا نہیں لبدی؟ فرمایا مولوی صاحب ہوش کر او بابئی او ڈھیر اچھئی میں او دیاں غلاماں دیاں غلاماں دا غلاماں۔ فرمایا مولوی صاحب جنتی تے او بھی تھی ویندا ہے جیڑا میں فقیر دے ٹبے تے آ ویندا ہے، جنتی تے او بھی تھی ویندا ہے جیڑا میں فقیر دے، ماشاءاللہ بولو میں فقیر دے۔ ہن گل مولوی ڈٹھا بھائی دے وچ چنے نہیں پیا بولدا، ادے وچ ہن کوئی اور پیا بولدا، اس ڈٹھا با ہن کریماں دا کریم کرم تے آئے ہون انشاءاللہ، جس ویلے کریم کرم تے بھی ہون نا حیدری صاحب انشاءاللہ منگن دی جاچ آ جائے۔ ہن تین بادشاہ آکھ کے مانگ جو کچھ منگدا ہے، تو اودے کولوں ڈبی سرگٹاں دی منگدا وتے گل تے مڑ تیرے والی وی کائی نہیں، اس ویکھیا با ہن کریم کرم تے منگیا مولوی مڑ اپنی ذات واسطے نہ منگیا، پوری کائنات واسطے منگ چھڑیا۔ مولوی چھڑا علم والا نہ علم والا ہوندا تے اپنی ذات واسطے منگنا ہاتھ، کیونکہ سائیاں لکھیا ہے مولوی ہرگز نہ شد مولا روم تا غلام شمس تبریزی نہ شد۔ مولوی منگیا کے منگیا، مولوی اڑایا اگے ٹبے تے بیٹھا، شاہ صاحب کے فرمایا خواجہ شاہ سلیمان توسوی آ فرمایا جیڑا اس ٹبے تے آ جاوے اللہ انہوں کہہ دے چھڑ دے۔ ہن مولوی اگا آیا ٹبے تے بیٹھا گوڈا چوم کے عرض کرتا ہے حضور میں ایک اور سوال پوچھنا ہے تے یہ سوال میرے اج دے موضوع نال ریلیٹڈ ہے۔ مولوی عرض کرتا ہے حضور تساں فرمایا ہے بجیڑا میں فقیر دے ٹبے تے آ جاوے اللہ انہوں بھی جنت دے چھڑ دے، تے حضور میں پوچھنا اے چاہنا بکیا میں جیا بد بخت بھی اگر اس ٹبے تے آ جاوے کہ او بھی
جنتی ہوندا ہے مولوی کہ سوال کیتا میں جی بدبخت بھی اگر اس ٹبے تے آ جاوے تے او کی ہوندا ہے ہن او خواجہ شاہ سلیمان توسوی جڑے جمال چان کمال دا جلال آ گیا تے اکھ بڑھ کے مولوی اللہ ڈٹھا فرمایا مولوی صاحبہ ہوش کر کی آتا ہے حضور تساں فرمایا ہے بجیڑا میں فقیر دے ٹبے تے آ جاوے اللہ ان جنت دے چھڑیا ہے فرمایا ہاں او عرض کردا حضور میں پوچھنا اے چاہنا بکیا میں جی بدبخت بھی اگر اس ٹبے تے آوے تے او بھی جنتی ہوندا ہے فرمایا مولوی ہوش کر بدبخت ایتھے اوسی کیوں بدبخت ایتھے حضور خواجہ قمر الدین پیر سیال غریب نواز آپ کو مسئلہ پوچھا گیا بقبلہ شاہ سلیمان توسوی کہ جملہ کیا بدبخت اتیاسی کیوں اپنے 8 وجوہات لکھیاں آپ فرماندے پہلی بنیادی وجہ ہے اس ویلے خواجہ شاہ سلیمان توسوی آپ نہ پیا بولدا او دے وچ اللہ دا ولی پیا بولدا کہ آپ جڑا فرمایا نا جڑا میں فقیر دے ٹبے تے آ جاوے فرمایا اس اصل وچ او دا ٹبا نا او ایک اللہ دے ولی دا ٹبا تو فرمایا اللہ دے ولی دا ٹبا اللہ دے ولی دا ٹبا نہیں ہوندا اللہ دے ولی دا ٹبا میرے پیر علی دا ٹبا ہوندا ہے تو فرمایا پیر علی دے نیڑے اللہ بدبختاں آن نہیں دیندا جڑے پیر علی دے نیڑے آ ویندن پہلو اللہ انہاں نوں بخت عطا کردا ہے مڑ میرے پیر علی دا سنگ عطا فرما چھڑدا اس واسطے جملہ جڑے آتے نا جی تسی بدبخت ہو اللہ علیہ دے بوئے تے ویندے ہو انہاں باں چا کے دس چھڑیا کرو بدبخت اسی نا بدبخت تسی ہو سان اللہ بلند بختی عطا فرما چھڑی ہوئی تے تسی